بلا تطویل اپنے بیان دا انشاءاللہ آغاز کرنا، اور میں انشاءاللہ بڑے ہی اختصار دے نال، چونکہ کانفرنس دا عنوان ہے پیغام محمد رسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وسلم، جڑا آپ دی 23 سالہ زندگی دا بیٹے بنیادی پیغام ہے نا، وہ انشاءاللہ تھوڑے پیش خدمت کرنا ہے۔ جنہوں آج اے پیغام سمجھ آ گیا مرد و خواتین چھو، میں بلا مبالغہ بات کہنا، انشاءاللہ اللہ پاک ادھ لئی پھر خیر تے خوشی تے قبولیت دے ایسے دروازے کھولے گا جڑے دروازے جنت جان تک کدی بند ہی نہیں ہونگے۔ اور میں کوشش کراں گا کہ زیادہ تو زیادہ انشاءاللہ 2 گھنٹے سوا 2 گھنٹے، چونکہ جمعہ بھی میں لاہور پڑھایا، شیخ پر بیان بھی کر رہا ہوں، اور میں کسی جگہ تے نہیں جانا، تو زیادہ تسی پریشان نہیں ہونا۔ سوا 2 گھنٹے 2.5 گھنٹے دی گفتگو میں 50 منٹاں چ مکمل کر دیا۔ کیوں؟ جتھے انہیں گرم جوشی والے بیدار مغز چکنے ہوشیار اور بالخصوص نعرے اندر بڑی مہارت اور ممارست رکھنے والے باذوق احباب تشریف فرماؤن، اوتھے 2.5 گھنٹے کلپن دی لوڑ نہیں، 50 منٹاں جی انشاءاللہ گل سمجھ آ جانی ہے۔ تو میں انشاءاللہ نا توانو رسول پاک علیہ السلام نے نا ایک وظیفہ دسیا ہے، اور نبی علیہ السلام نے فرمایا ہے کہ یہ وظیفہ بہت زیادہ پڑھیا کرو۔ بند گلیاں چ بھی کھڑے ہو گے نا، بس بیٹا ان ذرا خاموش ہو جاؤ، توجہ میرے وال کرو، بار بار اٹھنا بیٹھنا یہ مناسب نہیں۔ اختتام بڑا سونا ہونا چاہیے۔ میں بہت زیادہ خوش ہویا رونق وے کے اور تواڈی محبت وے کے۔ اچھا میرا ایک دل کر پیا ہے کہ میں تواڈے لئی نا 3 دعاواں کر کے پھر میں اپنے بیان نو شروع کراں۔ میں انشاءاللہ باوضو ہاں اور اللہ دے دین دا مسافر ہاں۔ میرا ایمان ہے کہ اللہ تعالی مسافر دی دعا نو رد تے مسافر انہیں گرم جوش تو عید پرستان چ بیٹھا ہوئے تے مسجد چ بیٹھا ہوئے۔ اور میرے تو اڈلی بڑی اعزاز دی بات ہے، شیخ سیف الرحمان صاحب المکی 35 سال تو ماشاءاللہ حرم پاک دے پڑوس اندر رہے نے، یہ بھی ساڑھے پروگرام دی زینت بنے نے، اور میرے کھبے بننے بھی ماشاءاللہ مہمانہ نے گرامی قدر بیٹھے نے۔ میرا ایمان راسخ ہے، اللہ نے میریاں دعاواں رد نہیں کرنیاں۔ پہلی دعا میں توڑے سارے علی اے کرنا، اللہ توانو موت تو پہلے بار بار بیت اللہ دے حج نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالی بیٹا جوانوں توڑے لی خاص کر اور بزرگاں لی خواتین لی میری ایک دعا ہے، اے دعا ویسے بڑی منگیا کرو۔ میں توڑے لی ایک دعا کرنا تو عید پرستو سنتنا پیار کر دیو، رب کر دیو۔ میری توڑے لی دلی دعا ہے، اللہ توانو ساری زندگی کسے بندے دا محتاج نہ کرے، اللہ پاک توانو معذوری تو بچائے، اللہ توانو محتاجی تو بچائے، اللہ توانو ایکسیڈنٹ تو بچائے، تے مالکہ تیرے فضل دے خزانے چ کوئی کمی نہیں۔ ایس میرے بیٹے تو لے کے اور جڑے ساتھی کھڑے نظر آ رہے نے دائیں بائیں مرد و خواتین، اللہ پاک انہوں اپنے فضل دے نال مالا مال فرما دے۔ اور تیسری دعا میں کرنی ہے، اللہ ساڑھا آئیدہ پروگرام قبول کر کے، بڑا یونیک جیا نام ہے پیغام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایمان تازہ ہو جاندہ ہے یہ نام سن کے پڑھ کے۔ یہ بھی بہرحال اس بات دی دلیل ہے کہ اتھوں دے لوگ بڑے صاحب ذوق نے۔ تیسری دعا میں تو اڈے لیے کرنا، اللہ ساڑھا سارے آندہ خاتمہ ایمان تے کر کے سانو بغیر کسے بریک تو نان سٹاپ اللہ جنت الفردوس دا داخلہ نصیب فرما دے۔ حضرات عزیز وقار میں صرف ایک وظیفہ بیان کرنا ہے، او دے اندر ہی سارا پیغام ہے۔ تو آڑے جو اگر کوئی بندہ کھڑا ہو کے کہے نا کہ شیخانہ اے دسو کہ بند گلی بھی رستہ دوے 38 تالے بھی لگے ہونا، تو کوئی ایسا مجرب جیا وظیفہ دسو کہ یکے بعد دیگرے سارے تالے کھل جان۔
ایک وظیفہ رسول پاک علیہ السلام نے فرمایا ہے انہوں بڑی کثرت نہ پڑھیا کرو، 100 وری صبح نہیں، 100 وری شام نہیں، بلکہ قائمن، قائدن، جالسن، ماشین، راکدن، کھڑے، چل دے، بیٹھے، لیٹے، کاروبار اندر، کاروبار اندر بیٹے انہوں گنگنان دے رہا کرو۔ ساریاں حدیثاں کٹھیاں کر کے میں تو انہوں ایک فائدہ بنا کے دینا۔ رسول پاک نے فرمایا اے کلمہ پڑھ دیاں، اے وظیفہ پڑھ دیاں، جدر رخ کرو گے نا اللہ پاک تو انہوں بند گلیاں چ رستے بھی عطا کرے گا تے تو اڈے لی اللہ جنت دے 8 دروازے بھی کھول دے گا۔ سانو الحمدللہ رسول پاک علیہ السلام دے دسیاں وظیفیاں تے بڑا اعتماد ہے۔ اچھی بولو سانو چھلیاں دی لوڑ ہے، ادھے بول دے ہو خیر ہے، نہیں جے لوڑ ہے تے ادھے ہی بولو۔ بچہ ادھرا تسی آہستہ بولو، ادھرا جواناں تے بزرگاں نو بولن دیو۔ اچھی بولو سانو چھلیاں دی لوڑ ہے، کڑیاں دی لوڑ ہے، دھاگیاں دی لوڑ ہے، محبت نہ بولیا جے ہولی ہولی جالی بابیاں دی لوڑ ہے۔ ساڑیاں ضرورتاں نبی علیہ السلام نے اپنے وظائف دے نال ساریاں الحمدللہ پوریاں فرما دیتیاں نے۔ اچھا اگلی گل ذرا توجہ نہ سننا، میں ہن پیندیاں لیندیاں جے وظیفہ شروع کر دیتا نا پھر تانوں کئی گلاں سمجھ نہیں آنیاں، تے میں تہاڈی گرم جوشی، محبت، ولولہ اور جذبہ اور بیداری دیکھ کے چاہنا کہ اس وظیفے تو کہہ لے جڑیاں تمہیدی اور بنیادی باتاں نے نا وہ اس وظیفے دے متعلق ہی نے، یہ بھی میں تواڈے سامنے بیان کر دینا۔ لو جی ہن میں تمہیدی تے بنیادی باتاں کر کے پھر وظیفے لانا اور کوشش کرانگا کہ تمہیدی اور بنیادی باتاں اندر رسول پاک علیہ السلام دا پیغام بھی میں تواڈے سامنے رکھ دیاں۔ لو ذرا ہن توجہ فرمانا، رسول پاک علیہ السلام دی 23 سالہ زندگی دا پیغام بھی یہ ہوئی ہے۔ پیغام پتہ کی ہے بیٹا، بڑی توجہ، کھبے سجے نہیں ویکھنا۔ جدوں میں وعدہ کر لیا نا کہ 2.5 گھنٹے دی گفتگو نو انشاءاللہ 55 منٹ چ ختم کرنا ہے تو پھر تہاڈا حق بندا ہے تہاڈی توجہ مرور ہے۔ حضرات عزیز وقار، رسول پاک علیہ السلام دا پیغام ہے کہ اللہ تبارک و تعالی صحت دوے، اللہ تبارک و تعالی پیسہ دوے، گڈی دوے، کوٹھی دوے، عزت دوے، شان دوے، مقام دوے، احترام دوے۔ ادھر ویکھو جند جوانی لہراں پیراں اللہ کر دوے تے رسول پاک علیہ السلام دی 23 سالہ زندگی دا پیغام پتہ کیے پترو، شان پا کے مسلمانوں مقام پا کے اولاد لے کے صحت لے کے اللہ پاک دے نال شرک بھی نہیں کرنا تے اچھی بولو تکبر بھی۔ اچھا تکبر اردو لا لفظ ہے، عربی چ ایک لفظ بولیا جاندہ ہے کبر، ولا فرق بین التکبر والکبر۔ کبر اور تکبر جو کوئی فرق نہیں، کیونکہ شرک تے کبر انہاں دا وزن ذرا برابر ہے۔ میں اے 2 لفظ انشاءاللہ زیادہ بولدا رہاں گا تے جدوں میں بولاں گا نا لفظ کبر او دا معنی تکبر ہی ہوئے گا۔ یعنی رسول پاک علیہ السلام دی 23 سالہ زندگی دا پیغام اے وے کہ اللہ اولاد دوے، شان دوے، مقام دوے، رتبہ دوے تے اچھی بولو شرک کرنا، شرک بھی نہیں کرنا تے کبر بھی نہیں کرنا۔ ساڑھے معاشرے اندر پرابلم پتہ کی حاجی صاحب، اللہ تعالیٰ جو پتر دے دوے نا، تیاں دے دوے، اولاد دے دوے، صحت دے دوے، شان دے دوے، رب کسے دی باں پھڑ لے، کسے نو اللہ رتبہ دے دوے، میں ویکھیا ہے کہ لوگ شرک شروع کر دیندے نے۔ ہون آ کے لوگ باز آئے نے حاجی صاحب، ہون تے لوگاں چ پنڈاں چ بھی شعور آ گیا ہے، ورنہ میں ویکھیا لوگ سدھا سدھا نا رکھ دیندے ہوندے سن پیراں دتا، پت کنے دتا تے نا کی رکھیا ہے تے اچھی بولو اللہ پتر دوے تے شرک کرنا۔ او یار انہاں نو بٹھا دیو، اصل چ نا میرا مزاج ہے اے بار بار اٹھنا مینوں پسند نہیں، بیٹا بیٹھ جاؤ، او چھوٹے بیٹھ جا۔ اللہ تبارک و تعالی اولاد دوے تے اچھی بولو اس طرح دا کھلم کھلا شرک کرنا۔ بلکہ پتہ کی کہنا ہے، مینوں حضرت ابراہیم علیہ السلام یاد آ گئے تو انہوں دی گل سنا دینا۔ انہوں نے ایک دعا کی تھی، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ اور لوگو کرم تے اس رب دا ہے، فضل تے اس رب دا ہے، رحمت تے اس رب دی ہے
جنہیں بڑھے بارے مینوں اسماعیل بھی عطا کر دیتا ہے تے اسحاق بھی عطا کر دیتا ہے۔ گھبرانا نہیں جے 10 سال ہو گئے نے پتر نہیں ملیا، 15 سال ہو گئے نے پتر نہیں ملیا، اینا گلاں تو پریشان نہیں ہونا۔ کدی کدی اللہ تبارک و تعالیٰ 70 سالہ تو بعد بھی پتر عطا کر دیندہ ہے۔ حضرت نے فرمایا اللہ تیرا کرم ہے، تیرا فضل ہے، تو بڑھے بارے اسماعیل بھی دیتے اور مینوں اسحاق بھی دیتے۔ اگے پتہ کی فرمایا ان ربی لسمیع الدعا، بلا شبہ میرا داتا میرا پروردگار بہت زیادہ دعاواں نوں سندا ہے۔ حاجی صاحب حضرت ابراہیم فرماندے نے اللہ تعالیٰ میرا پروردگار داتا دعاواں نوں بہت زیادہ سندا ہے، تے فیصلہ آبادوں میرے کھبے کن چ آواز پیندی ہے کہ نہیں نہیں اللہ ڈائریکٹ سندا۔ بولو کی آندے نے اللہ ڈائریکٹ سندا؟ تے حضرت ابراہیم کی آندے نے ان ربی لسمیع الدعا، میرا اللہ ڈائریکٹ سندا ہے تے خوب سندا ہے۔ یار کنے ظلم دی بات ہے، زمین پھٹی کیوں نہیں حاجی صاحب، آسمان گریا کیوں نہیں؟ سیدنا علی ڈائریکٹ سندے نے، حضرت علی حجویری ڈائریکٹ سندے نے۔ تے ظالموں جڑا لا تأخذہ سنۃ ولا نوم دی شان والا ہے وہ ڈائریکٹ سندا ہی نہیں۔ اچھی بولو اللہ شان دوے، مقام دوے، اولاد دوے، اللہ پاک نہ شرک کرنا، پھر سارے بولو کبر بھی کرنا۔ اور رسول پاک علیہ السلام دا پیغام یہی ہے نا، نبی علیہ السلام نے فرمایا انا سید ولد آدم یوم القیامہ ولا فخر، میں کل قیامت والے دن آدم دی ساری اولاد دا سردار ہوواں گا۔ تے رسول پاک نے فرمایا اس گل تے کوئی فخر نہیں۔ بیٹا اس طرح دے لفظ نہیں بولی دے کہ اے ساڈے خاندان دا فخر ہے، اے نہیں کہی دا فخر اہل حدیث ہے یا فخر سادات ہے یا فخر خطابت ہے۔ رسول پاک نے فرمایا میں آدم دی ساری اولاد دا سردار ہوواں گا، اس گل تے کوئی فخر، اچھی بولو کوئی تکبر، اچھی بولو کوئی کبر۔ رسول پاک علیہ السلام نے پیغام دیتا ہے اللہ عہدہ دوے، رتبہ دوے، شان دوے، اولاد دوے۔ ایک واری محبت نہ سیانے بندے بول کے گونج پا دیو، شرک بھی نہیں کریدا تے کبر بھی، بلکہ کی کریدا ہے اللہ جے سن لوے نا، اللہ دے نام نو اگے بھی کریدا ہے تے اللہ دے نام نو اچا بھی کریدا ہے۔ اور بڑے کم ظرف تے کٹیا تے کمینے لوگ نے جڑے پیسے لے کے، گڈیاں لے کے، پتر لے کے، صحت لے کے، شان مقام لے کے اللہ پاک دے نال شرک کر دے نے یا کبر کر دے نے۔ اچھا پھر سے ایک گل توجہ دے نال سننا، جدوں انسان کبر کردا ہے نا، جوانی ہے، زور ہے، پیسہ ہے، روپے ہے، جدوں بندہ تکبر کردا ہے نا پھر بندے جو دو بیماریاں ہور بھی آندیاں نے۔ جڑا بندہ تکبر کردا ہے حاجی صاحب وہ ماڑیاں دا مذاق بھی اڑاندا ہے، وہ غریباں دی غربت دا مذاق اڑاندا ہے، کسے دی کم علمی دا مذاق اڑاندا ہے، کسے دے کالے رنگ دا مذاق اڑاندا ہے، کسے دی بے بسی دا مذاق اڑاندا ہے۔ تے جڑا بدبخت مذاق اڑاندا ہے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَمَن لَّمْ يَتُبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، جڑا بندہ کسے ماڑے دا مذاق اڑاندا ہے، کسے دی دھی بہن دا مذاق اڑاندا ہے یا کسے دے جسم دے خد و خال دا مذاق اڑاندا ہے، اوے جوانوں نعرے بھی مارو اور اچھی اچھی سبحان اللہ بھی کہو، پر رب دا واسطہ بیٹے کوئی تربیت بھی لے کے جاؤ۔ اللہ پاک نے قرآن امیسلی گل پیا کرنا، جدوں دے اداکار، گلوکار، پروڈیوسر، فنکار اے سوشل میڈیا اور یوٹیوب اے فیس بک آ گئی ہے نا، جگتاں سن کے اللہ دی قسمیں ہر دوسرا مسلمان دوسرے مسلمان دا مذاق اڑا رہا ہے۔ تے رب دا قرآن کہہ رہا ہے جڑا کسے دا مذاق اڑاندا ہے فرمایا پرلے درجے دا ظالم آدمی ہے۔ جڑا تکبر کردا ہے مذاق بھی اڑاندا ہے، جڑا تکبر کردا ہے فضول خرچی بھی کردا ہے، اپنے آپ تو باہر بھی ہوندا ہے۔ تو رسول پاک علیہ السلام دا پیغام ہے اللہ جوانی دوے، صحت دوے، سیلری دوے، کاروبار دوے، کاروبار دوے، اللہ جاہو جلال دوے، اچھی بولو شرک بھی نہیں کرنا تے کبر بھی نہیں کرنا۔ اے نہیں کہنا فلاں ٹھیری دی میرے تے نظر کرم ہو گئی ہے، سنا بھئی کی حال ہے جی فلاں بابے دی میرے تے نظر کرم ہو گئی ہے، اللہ سن لوے تے پھر اللہ پاک دی رحمت ہو گئی ہے، اچھی بولو غیراں وال نسبت کرنی
ویسے تہاڈا شوق ویکھ کے میں چونکہ طلبہ بھی میں دیکھ رہا بیٹھے نے اے شرک تے کبر اندر کوئی لمحہ چوڑا فرق نہیں جی اللہ عزت دوے جوانی دوے صحت دوے پتر دوے رب رب بندہ سونی کرے تے جے بندہ کہے نا اے فلاں بابے دی وجہ تو میں تھے پہنچیا فلاں ٹیری دی وجہ تو میں تھے پہنچیا اے دا نام ہے شرک تے جے بندہ کہے نا میں او دی نسبت اپنے وال کر کے میں کرے اے دا نام ہے کبر بس اگر تسی بیٹے چاندے ہو نا تمیدی گل ختم ہو گئی ہے انہاں بنیادی گل سنو تے میں وظیفہ سنا کے تے دعا کر دینی ہے انشاءاللہ بیٹے جے چاندے ہو نا کدی تواڈے تے زوال نہ آوے بیٹا اگر چاندے ہو نا تواڈے پڑھولے جو کدی دانے نہ مکن پتر ادھر ویکھ جے چاند ہے نا ہوا چ ہی اڈدا پھرے بس پھر بیٹا اللہ طاقت دوے صحت دوے جوانی دوے پت شرک بھی نہ کریں کبر بھی نہ کریں کسی دا مذاق بھی نہ اڑائیں بس اے ہی بول دا ریا کر کہ میں گناہگار تے پٹھیاں دے قابل بھی نہیں سا میرے تے اللہ پاک دی رحمت ہو گئی ہے تے میرے تے اللہ پاک دا فضل ہو گیا جیڑا بندہ قدم قدم تے پتر اپنی اوقات نہیں بھلی دی جی اللہ زور دوے جوانی دوے کئی دے میرے تے اللہ پاک دی رحمت ہو گئی ہے میرے تے اللہ پاک دا فضل ہو گیا ہے اب تسی ماشاءاللہ سارے پاک باز نوجوان بیٹھے ہو پردے اندر میریاں پاک دامن بیٹیاں بیٹھیاں نے بیٹا ایس فتنے اندر جی اللہ نے تانوں زنا تو بچایا ہے نجائز تعلقات تو بچایا ہے گندے تعلقات تو بچایا ہے پھر بھی میرے بیٹا اپنی پاک دامنی تے پاک بازی تے تکبر نہیں کرنا بلکہ پتہ کی کہنا ہے واہ محمد حسین شیخ بری میں تیرے تے قربان جاواں جدوں بھی یاد ہونا ہے نبی پاک دے ممبر تے یاد ہونا ہے حضرت یوسف علیہ السلام نو اللہ پاک نے وہ زلیخہ دی برائی دے چھٹیاں تو بچایا نا تے اچھی بولو سیدنا یوسف علیہ السلام نے شرک کیتا ادھے بولے ہو تکبر کیتا بلکہ کی فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں بیٹا دھیان کری میں اپنے آپ نو نا بری نہیں کردا اے جڑا نفس انسان نو برائی وال لے جاندا ہے بے حیائی وال لے جاندا ہے نجائز تعلقات وال لے جاندا ہے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم زنا دے کولوں اوہی بچدا ہے برائی دے کولوں اوہی بچدا ہے عورتاں دے کولوں اوہی بچدا ہے الا ما رحم ربی جے تے اللہ پاک رحم کر دیندا ہے جے تے اللہ پاک دا رحم ہو گیا ہے بیٹا جے زنا تو بچے ہیں بدی تو بچے ہیں بدکاری تو بچے ہیں بے حیائی تو بچے ہیں نجائز تعلقات تے نہ جے بدکاریاں حرام زدگیاں تو بچے ہیں یہی کیا کر میرے تے اللہ پاک دا رحم ہو گیا ہے میرے تے اللہ پاک نے اپنا رحم کر دیتا ہے حضرات عزیز وقار سیدنا یوسف علیہ السلام نے جنہوں اپنے عقیدے دا تذکرہ فرمایا ہے کہ میں بھی نبی ہاں میرا باپ بھی نبی ہے دادا بھی نبی ہے پردادا بھی نبی ہے حضرت یوسف علیہ السلام نے اپنے عقیدے دا تذکرہ کر دیا کی فرمایا ہے فرمایا وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ مَا كَانَ لَنَا أَن نُشْرِكَ بِاللَّهِ مِنْ شَيْءٍ ذَلِكَ مِنْ فَضْلِ اللَّهِ عَلَيْنَا وَعَلَى النَّاسِ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَشْكُرُونَ حضرت یوسف فرماندے نے میں اپنی ملت ابراہیم تے ہاں اپنے دادا یعقوب دی ملت تے ہاں میں اپنے باپ حضرت یعقوب دی ملت تے ہاں اپنے دادا اسحاق دی ملت تے ہاں اپنے پردادا ابراہیم دی ملت تے ہاں فرمایا ما کان لنا ان نشرک باللہ من شیء بیٹے توجہ رکھنا سیدنا یوسف کی فرماندے نے اسی درباراں تے سجدے نہیں کردے اسی مزاراں تے سجدے نہیں کردے اسی چھلے کڑے دھاگے نہیں پاندے اسی
اسی اوکھے ویلے غیراں نو مدد واسطے نہیں پکار دے ما کان لنا ان نشرک باللہ من شیء اسی کٹ جانے ہیں پر اللہ پاک دے نال شرک نہیں کر دے تے نال حضرت یوسف نے پتہ کی آکھیا ہے ذالک من فضل اللہ علینا اے ساڑھے تے اللہ پاک دا فضل ہو گیا ہے اور پترو جلسہ سن دے جی اللہ پاک دا فضل ہو گیا ہے میں جلسے کرنا میرے تے اللہ پاک دا فضل ہو گیا ہے اور پترو اللہ نے تو انو ٹھیٹر دیاں لانتاں تو بچا کے علماء دے قدمہ چ بٹھا دیتا ہے مسجد اندر بٹھا دیتا ہے اور بیٹا فرشتیاں اندر بٹھا دیتا ہے اے تو اڈے تے اللہ پاک دا فضل ہو گیا ہے حضرت یوسف فرماندے نے اللہ پاک دا فضل ہو گیا ہے ساڑھے تے وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا یشکرون اکثر بندے اللہ پاک دا شکر نہیں ادا کر دے بیٹا جے بھڑی دوستی تو بچے ہیں تے اللہ دا شکر ادا کریا کر جے بھڑی دوستی تو بچے ہیں تے تکبر تو بچیا کر شرک تو بچیا کر اچھا میں سیدنا یوسف دی ایک تیسری گل تانوں سنانا بھراواں نے سیدنا یوسف نو کھو دے اندر سٹیا ہے حضرت یوسف علیہ السلام ایک جیل دے اندر چلے گئے نے حضرت یوسف علیہ السلام پساراں دے اندر بک رہے نے بیٹا توجہ فرمانا جڑی میں تیسری گل دسنی چاہنا انج سیدنا یوسف علیہ السلام مصر دے تخت تے بہ گئے باپ بھی آ گیا ہے بھائی بھی آ گئے نے جنہاں نے کھوج سٹیا سامنے عاجز ہو کے بہ گئے نے تے کہن لگے یوسف اسی تے تینوں کھو اندر سٹیا ہے اے شاناں کیویں ملیاں نے اے مقام کیویں ملے آئے اے رتبہ کیویں ملے آئے اے تخت کیویں ملے آئے حضرت یوسف علیہ السلام نے اے نہیں آکھیا میں تکے بڑے کھادے نے اے نہیں آکھیا میں محنتاں بڑیاں کیتیاں نے اے نہیں آکھیا میں سٹرگل بڑی کیتی ہے اے نہیں آکھیا کہ میں فلاں گدی دی وجہ تو ایتھے پہنچیا جدو انہاں نے پوچھیا تو یوسف ہے کہن لگے میں ہاں یوسف ہاں تے کہن لگے یوسف ہے تاج تخت کے میں ملے ہے میرا دل کردہ ہے میں تھو اٹھ کے اللہ دی قسم قلم پکڑ کے جڑا جملہ سیدنا یوسف نے بولے ہے تو اڈے متھیاں تے لکھ دا سیدنا یوسف نے کی فرمایا ہے اوے پراؤ مینوں پوچھ دیو مینوں تخت کے میں ملے ہے قد من اللہ علینا میرے تے میرے رب نے احسان کر دیتا ہے اور پتر جے ہسپتالاں چ دھکے نہیں کھاندا تے رب نے تیرے تے احسان کر دیتا ہے اور پتر جے پریشاناں تو بچ گیا تے رب نے تیرے تے احسان کر دیتا ہے اور بیٹا جے میٹرک کیفے بھی اچھا کر لے تے اللہ نے احسان کر دیتا ہے پتر جے تیرا باپ داڑھی والا شرم و حیا والی تیری ماں ہے ایڈا سونا خاندان مل گیا تے اللہ نے تیرے تے احسان کر دیتا ہے جے محلے اندر تیری بلے بلے فیصلہ آباد اندر تیری بلے بلے اللہ نے پیسہ دے دیتا ہے عہدہ دے دیتا ہے ڈگری دے دیتی ہے اور پتر جی اللہ نے دنیا دے تکیاں تو بچا لیا ہے پریشانیاں دے کھواں چو کڈ لیا ہے اے کیا کر قد من اللہ علینا میرے اللہ نے میری سن کے میرے تے احسان کر دیتا ہے اللہ نے بیماری تو بچا کے میرے تے احسان کر دیتا ہے اللہ نے پتر دے کے میرے تے احسان کر دیتا ہے اللہ نے نمازی بنا کے میرے تے احسان کر دیتا ہے میرے سینے ٹھنڈ پا دیو ایک ٹولے دا بیڑا غرق شرک نے کر دیتا ہے ایک ٹولے دا بیڑا غرق تکبر نے کر دیتا ہے پترو ذرا مل کے بولو اللہ رتبہ دوے شان دوے تے اچھی بولو شرک کریدا پھر بولو کبر کریدا بلکہ کہنا ہے قد من اللہ علینا انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین یار پتر تینوں جاب کی مل گئی ہے تیری 80,000 سیلری کی ہو گئی ہے پتر تیری رب نے باں کی پھڑ لئی ہے پیو نو پیو ہی نہیں سمجھدا جتھے دل کردا پیو نو جھاڑ کے باہ دینا ہن کہنا پیو تینوں عقل ہی کوئی نہیں ہن غیرت والی تے پردے والی ماں دا بھی حیا تیریاں اکھاں چ نہیں رہیا اور پتر تینوں سیلری کی مل گئی ہے دفتر کی مل گیا ہے بیٹا تینوں کو تھوڑی جی ABC کی بولنی آ گئی ہے تو بھیناں نو کھجل کرنا ہے بھراواں نو کھجل کرنا ہے جڑے تیرے محلے چ غریب نے انہاں دا مذاق اڑانا ہے اللہ دے عذاب نو دعوت نہ دیا کر اللہ دی پکڑ نو دعوت نہ دیا کر پرلے درجے دا ظالم جے جڑا کسے دی بیٹی دا مذاق اڑائے کسے دی غربت دا مذاق اڑائے کسے دے چھوٹے قد دا مذاق اڑائے کسے دے کالے رنگ دا مذاق اڑائے کسے دی چھوٹی ریڑی دا مذاق اڑائے جے اللہ پاک نے شام دیتا ہے مقام دیتا ہے رتبہ دیتا ہے اے کیا کر قد من اللہ علینا
میں تے پٹھیاں دے قابل بھی نہیں سا، میرے تے میرے اللہ دا احسان ہو گیا۔ ویسے میں تو انو آج ایک راز دی گل دساں، جے تسی چاہندے ہو نا قدرت تو اڈے تے ہمیشہ مہربان رہے تے اللہ پاک تو انو زوال دی لعنت تو بچا کے رکھے، کھائیاں تو بچا کے رکھے، ٹھڈیاں تو بچا کے رکھے۔ بیٹا محنت تو کرنی ہے، تکے تو کھانے نے، دن رات ایک تو کرنی ہے، سوئی گھنٹے محنت تو کرنی ہے۔ تے جدوں اللہ جھولی چ نتیجہ پا دوے، عزت پا دوے، سیلری پا دوے، چاہو جلال ٹھاٹ باٹ اللہ عطا کر دوے، تے تو پتہ کی کہنا ہے؟ پلہ جھاڑ دینا ہے، کہنا ہے میں کچھ نہیں کیتا، جو کچھ کیتا ہے میرے اللہ نے کیتا۔ حاجی صاحب ہے جڑا جملہ ہے نا، جے بندہ دلوں من جائے نا، جو کچھ کیتا ہے میرے رب نے کیتا ہے، ایدھی اندر میرا کوئی کمال نہیں، صرف میرے اللہ دی میرے تے رحمت ہو گئی ہے، ورنہ میرے جے محنتی تکے کھاندے پھر دے نے، میرے نالوں زیادہ سونے در در تے رول دے پھر دے نے، اے میرے تے اللہ پاک دا احسان ہو گیا ہے۔ بیٹی اللہ پاک تینوں زوال دی لعنت تو بچا لوے۔ لو میں نہ تانوں ایک دو مثالہ اور سنا کے وظیفہ بیان کرنا، تہاڈی میں ملاقات کرانا نبی سلیمان علیہ السلام دے نال۔ میں انشاءاللہ قرآن بھی پڑھنا ہے، پیغمبر دا پیغام بھی دینا ہے۔ ذرا ایک باری درود پڑھو ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا، قرآن پڑھو۔ میں ذرا محفل نو ٹھار دیا، فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ وَوَارِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ حضرت سلیمان علیہ السلام دے بارے رب دا قرآن کہہ رہا ہے، داؤد نو بھی اسی علم دیتا تے نبی سلیمان نو بھی علم دیتا۔ وقالا تے انہاں دوواں نے آکھیا، حضرت وجہ سنیو، حضرت داؤد بھی آندے نے تے سلیمان بھی آندے نے، بیٹا اگر تیرے لئی ممکن ہوے نا، ذرا میرے ال ویکھ، اپنے نفلاں دے قیام اندر ہے دعا پڑھیا کر، او پتر سلام پھیرن تو پہلے ہے جملہ پڑھیا کر، الحمدللہ الذی فضلنا علی کثیر من عبادہ المؤمنین۔ کرم تے اس اللہ دا ہے، الحمدللہ تے اس اللہ دی ہے جن نے سانو اپنے بہت زیادہ مومن بندیاں تے فضیلت عطا کر دیتی ہے۔ اللہ نے بڑے مومن بندیاں تے شان عطا کر دیتا ہے۔ رب اگے سجدے پہ پہ کے، رب اگے سجدے پہ پہ کے، الحمدللہ کہہ کے، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ الحمدللہ کیا کر اللہ پاک دا کرم ہو گیا، رب دا فضل ہو گیا۔ توجہ فرمانا فرمایا پھر داؤد تو بعد سلیمان وارث۔ اگلی گل سنیو تے حضرت سلیمان انج جویں میں خطاب پیا کرنا صحابہ نو واز پیا کر دینے، توجہ رکھنا، آندے نے یا ایھا الناس علمنا منطق الطیر۔ اللہ پاک نے ایہو جہا علم دے دیتا ہے، اسی پرندیاں دی بولی جاننے ہاں۔ اوے گل سن، ہیلو، میٹرک کر کے اوقات بھول گئے ہیں، بی اے کر کے اوقات بھول گئے ہیں، لیکچرار لگ کے اوقات بھول گئے ہیں، تھوڑا جہا افسر لگ کے اوقات بھول گئے ہیں۔ ذرا توجہ کرنا، سیدنا سلیمان نے پیغام کی دیتا ہے۔ سیدنا سلیمان آندے نے علمنا منطق الطیر، اللہ پاک نے سانو پرندیاں دیاں بولیاں سکھائیاں نے، وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ، اللہ پاک نے سانو ساریاں ہی نعمتاں عطا کیتیاں نے۔ تجارت ساڈے کول ہے، سیاست ساڈے کول ہے، نبوت ساڈے کول ہے، رسالت ساڈے کول ہے۔ آجی صاحب جہاز اٹھ کے اوتھے نہیں جاندے اس ٹیکنالوجی دے دور اندر۔ حضرت سلیمان علیہ السلام نے ادھر ویکھیو، ہواج پہلے پیر اپنا تخت رکھ دے، پہلے پیر ایک مہینے دا سفر کر لیندے، اور دوسرے پیر ہواج تخت رکھ دے، ایک مہینے دا سفر کر لیندے، ایک دن دے اندر 2 مہینے دا سفر کر دے۔ حضرت فرماندے نے پرندیاں دیاں بولیاں جاننے ہاں، نبوت ساڈے کول، سلطنت ساڈے کول، حکومت ساڈے کول، پرند
साडे ताबे, जिन साडे ताबे, शानो शौकत रब ने अता फरमाया ते अगे पता की किया है? ना शिरक कीता है, ना तकब्बुर कीता है। ऐ नहीं क्या मेरी अंगूठी दा नतीजा है, ऐ नहीं क्या फलानी गद्दी दा नतीजा है। अल्लाह दी कसमें कलेजा तड़प जांदा है। नबी सुलेमान ने जड़ी गल कही है, फरमाया इन्ना हाजा मैनू फजर दा डर ना होए ते मैं फजर दा क्या जुमला पढ़दा रवां। नबी सुलेमान आंदे ने इन्ना हाजा लाहो वल फज़लुल मुबीन। ओए लोगो ए कुछ नहीं जे, ए मेरे ते अल्लाह पाक दा खुला फजल जे, ए खुल्लम खुल्ला अल्लाह ने मेरे ते फजल कर दिता है। धीयां पर्दा कर दियां ने ते क्या कर अल्लाह दा फजल है। बाबा कदी ना कहीं मेरियां तहज्जुदां दा नतीजा है, बाबा कदी ना कहीं मेरियां तरबीतां दा नतीजा है। बड़ियां बड़ियां तरबीतां रुलदियां फिरदियां जे ते बड़े बड़े नेकोकार ना मुराद लगे फिर दे जे। धीयां पर्दा कर दियां ने क्या कर अल्लाह दा फजल है। धीयां दीन पढ़दियां ने क्या कर अल्लाह दा फजल है। पुत्र तेरे दीन पढ़दे ने क्या कर अल्लाह दा फजल है। पैसा रुपया शान रब ने दिता है क्या कर अल्लाह दा फजल है। इन्ना हाजा लाहु वल फजलुल मुबीन। अच्छा हजरत मैं तो एक गल सुनानी है बेटा, ध्यान मेरे वाल रखो ना, गल तो हुण खत्म हो चली है, एंड सोना करया करो जलसे दा। हजरत सुलेमान अलैहिस्सलाम तख्त ते बैठे ने, यमन चो मलका बिलकीस चली। हाजी साहब ते हजरत सुलेमान अलैहिस्सलाम कहने लगे केड़ा है जिहड़ा मलका बिलकीस दे यमन चो फलस्तीन आउण तो पहले पहले तकरीबन 250-300 किलोमीटर का सफर होएगा। मलका बिलकीस दे आउण तो पहले पहले केड़ा है जिहड़ा मलका बिलकीस दा तख्त मेरे को लैके आए। एक सरका जिन कहन लगा जी मैं तख्त लैके आना, जिन्नी देर तक तुहाडी मजलिस जारी रहेगी खत्म होने तो पहले पहले तख्त आ जाएगा। एक होर जिन कहन लगा या सहाबी कहन लगा हजरत मैं लम्हा भर दे अंदर लैके आउना। बाज ताबी ने लिखिया उन्हें या ज़ल जलाल वल इकराम पढ़िया सी। बाबे ओ जुमला याद कर लो, जिदों दुआ कर दे हो पुत्रो खेड़े पै के क्या करो, या ज़ल जलाल वल इकराम, या ज़ल जलाल वल इकराम। और बुजुर्गी वाले आ रब्बा, ओ इज्जतां वाले आ रब्बा। नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा अपनी दुआ तो पहले या ज़ल जलाल वल इकराम कह के अल्लाह पाक दे खेड़े पै जांदा है, अल्लाह फरमांदे ने बंदिया मंगना तेरा काम है, अता करना मैं रब्बुल आलमीन दा काम है। खैर मैं मुख्तसर गल करना, उस बंदे ने ना लम्हा भर दे अंदर हजरत सुलेमान अलैहिस्सलाम ने वेखिया कि विंदियां ही विंदियां मलका बिलकीस दा तख्त इंज सामने आ गया है। ते जरा गूंज पा दियो, जदों हजरत सुलेमान ने मलका बिलकीस दा तख्त सामने वेखिया, उची बोलो शिरक कीता, सारे नहीं बोले शिरक कीता, तकब्बुर कीता, सीने ठंड पावा। पता की आखिया तख्त वेख के कहन लगे हाजा मिन फजले रब्बी। और पुत्र कोई दीन दा कम लवे रब ते क्या कर हाजा मिन फजले रब्बी। और पुत्र जवानी है क्या कर हाजा मिन फजले रब्बी। और बेटा गड्डी है क्या कर हाजा मिन फजले रब्बी। बड़ा ज़हीन फतीन डिग्रियां दा मालक है क्या कर हाजा मिन फजले रब्बी। हजरत सुलेमान ने फरमाया हाजा मिन फजले रब्बी, ऐ ते मेरे अल्लाह पाक दा फजल है। ले यबलुवनी अशकुरु अम अकफुर व मन शकरा फ इन्नमा यशकुरु नफ्सी व मन कफरा फ इन्ना रब्बी गनियुन करीम। हजरत सुलेमान ने फरमाया बेटे तवज्जो रखना, अल्लाह शाना दे के इज्जतां दे के बंदियां नूं आजमांदा है कि शिरक केड़ा करदा है, किबर केड़ा करदा है, ते सोने अल्लाह दियां तारीफां कौन करदा। लो जी मैं सैयदना सुलेमान अलैहिस्सलाम दी बेटे एक दुआ तुहानू दसना, और ये तुहाडे वास्ते फैसलाबादी तोहफा है। अगर कोई बंदा चाहता ना शेख साहब कबूलियत मिले, रूहानियत मिले, रब मेरे ते राजी हो जाए, नफलों के अंदर है दुआ बड़ी पढ़िया कर, आखिरी तशहुद अंदर दुआ पढ़िया कर। मैं हाजी साहब दुआ पढ़ के हैरान हो गया, एडा उच्चा नबी ते इन्ना रब अगे बिछ गया है। पता की आंदे ने
رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضی۔ پتر چند ٹکے لے کے اوقات بھول گئے ہیں، جس ماں باپ نے پڑھایا ہے وہ جینا حرام کر دیتا ہی، جڑے تیرے چہرے دی مسکراہٹ ویکھ کے اور پتر جنہاں نو اپنے غم بھول جاندے نے اوہی تیرے شر تو محفوظ نہیں رہے۔ ادھر ویکھ رب نے شاناں کنیاں دتیاں نے تے رب سامنے کنے بچ گئے نے، آندے نے رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضی وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ توجہ فرمانا، نبوت بھی کول ہے بیٹا، گل سمجھی، سیاست بھی کول ہے، تجارت بھی کول ہے، دنیا دی ہر نعمت ہے۔ تے نبی سلیمان اللہ نو پتہ کی آندے نے، اللہ جیڑیاں نعمتاں میرے تے کیتیاں نہیں، اللہ مینوں انہاں دا بھی شکر ادا کرن دی توفیق کر دے، تے جیڑیاں نعمتاں میرے ماں باپ تے کیتیاں نہیں، اللہ مینوں انہاں نعمتاں دا بھی شکر ادا کرن دی توفیق عطا فرما دے۔ اگے سیدنا سلیمان نے کی فرمایا، وَأَنْ عَمَلَ صَالِحًا تَرْضَىٰ۔ بیٹے آواز تھوڑی سادہ کر، اللہ مینوں ایسے عمل کرن دی توفیق دے میں زمین تے نیک عمل کراں تے اللہ تو میرے تے راضی ہو جائے۔ اگلا ٹکڑا ذرا توجہ نہ سماعت فرمایا جے، آندے نے وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ نبی سلیمان رب نو آندے نے، اللہ مینوں اپنی رحمت دے نال اپنے نیک بندیاں اندر شامل فرما دے۔ رب دا نبی ہے پر عاجزی رب دے سامنے اینی ہے، اللہ مینوں اپنی رحمت دے نال اپنے نیک بندے اندر شامل فرما دے۔ اچھا حضرت تمیدی گلاں بھی ہو گئیاں نے، بنیادی گلاں بھی ہو گئیاں نے، صرف قرآن چو دو مثالاں سنو پھر میں وظیفہ بیان کراں۔ انہاں گلاں مثالاں دا ذکر قرآن پاک دیاں آیتاں دے نال ہے۔ حضرت ذوالقرنین علیہ السلام دے بارے میں پڑھیا ہے، یہ بہت بڑے عظیم بادشاہ۔ کوئی نہیں، بیٹھ جاؤ شیخ، بیٹھ جاؤ یار، بیٹھ جاؤ بیٹا، رکھ دے یار، رکھ دے۔ سیدنا ذوالقرنین علیہ السلام بہت بڑے اللہ دے ولی، بڑے عظیم بادشاہ، مشرق تو لے کے مغرب تک جہاد کر کے اللہ دی زمین تے انہاں نے اللہ دے دین نو غالب کیتا ہے۔ سیدنا ذوالقرنین علیہ السلام نے اللہ دی زمین تے جہاد کیتا ہے، رب دی زمین تے امن نو انہاں نے غالب کیتا ہے۔ تے جدوں سیدنا ذوالقرنین نے اپنا تیسرا سفر شروع فرمایا ہے، سورہ کہف اندر اللہ پاک نے ایک گل کہی ہے۔ حضرت ذوالقرنین ایک علاقے اندر چلے گئے تے اوتھوں دے لوگ کہن لگے، حضرت ساڈے پنڈ آئی گئے ہو، ادھر جڑے لوگ نے نا پہاڑ دی پرلی سائڈ تے یجوج مجوج دے لوگ اے آ جاندے نے تے سانو آ کے بڑا تنگ کر دے نے، چوری ڈکیتی کر دے نے، ساڈے تے انہاں دے درمیان کوئی رکاوٹ کھڑی کر دیو، کوئی دیوار کھڑی کر دیو۔ دو پہاڑاں دے درمیان کوئی بڑی دیوار کھڑی کرنا اے بڑا ہی بظاہر ناممکن معاملہ ہے۔ سیدنا ذوالقرنین دے دل اندر بڑا رحم ہے، انہاں نے فرمایا لوہے دیاں پلیٹاں لے کے آؤ، سلیٹاں لے کے آؤ، چادراں لے کے آؤ۔ اس طرح لوہے دیاں پلیٹاں سلیٹاں آ گئیاں، تہ بتہ رکھ دتیاں گئیاں، گرم تانبا پگھلا کے پا دیتا گیا، 1000 فٹ لمبی دیوار کھڑی ہو گئی۔ قدرت دا عجیب شاہکار جڑا ویندا ہے حیران ہو جاندا ہے، اے کی بن گیا؟ خطرہ سی لوگ کتے شرک نہ کرن، لوگ کتے کبر نہ کرن، لوگ کتے اوقات نہ پلن۔ حضرت ذوالقرنین نے کمال کر دیتی، انج دیوار وال ویکھ کے پتہ کی کہندے نے؟ حضرت ذوالقرنین فرماندے نے شرک بھی نہ کرے آجے تے تکبر بھی نہ کرے آجے، آ جڑی 1000 فٹ لمبی دیوار ویندے ہو، ہزار رحمت من ربی، اے دی اندر میرا کوئی کمال نہیں، اے اللہ پاک دی رحمت ہے۔ اور بیٹا اللہ تیرے تو بڑا دین دا کم لے لے، بڑی تو بڑی کوٹھی بنا لے، بڑے تو بڑا بنگلہ بنا لے، مہنگی تو مہنگی گڈی خرید لے، اے کیا کر ہازا رحمت من ربی، اے رحمت ذوالجلال میاں۔ اے بیڑا غرق شرک نے کر دیتا ہے، کبر نے کر۔ شیخ مدنی حافظہ اللہ میں تو اڑے پیچھوں انہوں دسیا پتا کی ہے، ایک ٹولے نو اللہ اولاد دیندہ ہے، پیسے دیندہ ہے، شان دیندہ ہے،
وہ کہندے نے فلاں ٹھیری دی نظر کرم ہو گئی ہے، فلاں بابے دی نظر کرم ہو گئی ہے، فلاں تویز نے مینوں ایتھے پہنچا لیا ہے، فلاں انگوٹھی نے مینوں ایتھے پہنچا لیا ہے، فلاں جگہ تے میں گیا سا، فلانا دھاگا مینوں ایتھے لے آیا ہے۔ میں مدنی صاحب انہاں نوں تہاڈے پچھوں دسیا ہے، ایک ٹولے دا بیڑا غرق شرک نے کر دیتا ہے، اور جنہاں نوں اللہ پاک نے شرک دی لعنت تو بچایا ہے، انہاں دا بیڑا غرق تکبر نے کر دیتا ہے۔ ڈگری کی مل گئی ہے، عہدہ کی مل گیا ہے، رب نے کوئی شان کی دے دیتا ہے، اے اپنے باپ نو ہی ناراض کر کے بہ گیا ہے، اپنی ماں نو ہی ناراض کر کے بہ گیا ہے، ایڈا ظالم ہے، بہناں دی جائیداد تے قابض ہو کے بہ گیا ہے۔ اینو شرم نہیں آیا کہ کم از کم جے میں کما کے اپنی بہناں نو تحفہ نہیں نہ دے سکدا، تے جیڑی زمین ماں باپ والوں ملی ہے کم از کم یہی میں اپنی بہناں دے حوالے کردا۔ ایدی وجہ ہے جدوں انسان شرک کردا ہے ادوں زمین تے فساد آ جاندا ہے، جدوں انسان کبر کردا ہے ادوں زمین تے فساد آ جاندا ہے۔ بیٹا گڈی ویکھے، کوٹھی ویکھے، جوانی ویکھے، پیسہ ویکھے، جملہ پسند آیا نا تے پھر پاویں سبحان اللہ والا ذوق پورا کر لیو، پہلے ذرا جملہ ویکھیو، جوانی وینا ہے، زور وینا ہے، عزت وینا ہے، جاہ و جلال وینا ہے، قبولیت وینا ہے، شرک بھی نہیں کرنا، اچھی بولو کبر بھی، بلکہ کہنا ہے اے رحمت ذل جلال میاں دیتی عقل تے سوچ خیال میاں، اے رحمت ذل جلال میاں دیتی عقل تے سوچ خیال میاں۔ اچھی بولے ہو نہیں ساڈا کوئی، بولو سارے نہیں بول دے، نہیں ساڈا کوئی کمال میاں، اے رحمت پائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکا منکم من احد ابدا ولکن اللہ یزکی من یشاء واللہ سمیع علیم۔ اچھا خواتین آئیاں نے ایک قرآن چو گل میں مائی مریم علیہ السلام دی بھی کر دینا۔ مائی مریم علیہ السلام دے بہنوئی حضرت زکریا علیہ السلام کمرے چ داخل ہوئے تے حضرت زکریا علیہ السلام جڑے رشتے جمائی مریم دے بہنوئی لگ دینے، وجد عندہا رزقا بے موسم پھل دیکھے تے کہن لگے یا مریم انا لکے ہاذا، مریم ہے بے موسم پھل کتھوں آئے نے؟ ماں مریم نے یہی کیا نا تہاڈا ہی دتا کھا رہے ہیں، مینوں پوچھ دے ہو کتھوں آئے نے، تہانوں نہیں پتا کڈی بھاری گڈی ہے، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، ڈریا کر اپنے اللہ پاک کولو، تیرا ہی کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ اچھی بولو کرم کیدا ہے، ادھے بولے ہو کیدا دیتا کھاندے ہو؟ یا مریم انا لکے ہاذا، مریم کتھوں آئے نے؟ توجہ رکھے ہو تے مائی مریم علیہ السلام نے لاہور دی ملنگڑی نو پیغام دیتا ہے، لاہور دی کلندری نو پیغام دیتا ہے، چوڑیاں والی نو پیغام دیتا ہے، لٹاں والی نو پیغام دیتا ہے۔ سیدہ مائی مریم فرمان لگیاں قالت ہوا من عند اللہ، کئی جھوٹیاں گلاں کر دینے، کئی جھوٹیاں گلاں کر دینے، جی بابے بھی چوڑیاں پھر دینے، آندے ساڑے ڈبے بیڑے تر دینے، کیویں قدر پھلائی اللہ دی، وما قدر اللہ حق قدرہی، والعرش جمیعاً قبضتہ یوم القیامہ، السماوات مطویات بیمینہ سبحانہ وتعالی اما یشرکون۔ کیا شوب بڑھاندا شکلاں جے، کیا خوب بڑھاندا شکلاں جے، کوئی مار نہیں سکدا نکلاں جے، او دماغ چ پاندا عقلاں جے، اے رحمت پائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، کئی جھوٹیاں گلاں کر دینے،
نے جی بابے بھی چوڑیاں پھردے نے آندے ساڑے ڈبے بیڑے تردے نے کیویں قدر پھلائی اللہ دی اے قبر پرستو ساڑا تاڑے نال کوئی اختلاف نہیں جے او بابیاں دے قدمہ چ ڈگن والے ہو تواڈا ساڑا کوئی اختلاف نہیں جے کیویں قدر پھلائی اللہ دی کر صفت ثنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی لو جی میں ایک نا تانوں بخاری چو واقعہ سنا دینا ایک اور واقعہ سنا کے وظیفہ بیان کر دینا ذرا محبت نے ایک باری درود پڑھو ہاں جناب محمد اے پیغام یاد ہے اللہ شان دوے عزت دوے مقام دوے گل سنو اللہ ٹھاٹ باٹ دوے اچھی بولو شرک کرنا ویکھ لیا جے شرک کرنا چھلے پانے کڑے پانے دھاگے پانے باواں چیک کراؤ کڑے پانے اے شرک کرنا پھر بولو کبر کرنا بلکہ کی کہنا ہے رحمت ذل جلال میاں اپنا پلہ چاڑ کے کہنا ہے اللہ دی رحمت ہوگی شیخ میں ایک واقعہ سنا دینا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جامعہ محمدیہ مدینہ منورہ دے پہلے شیخ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جیوے تسی خطاب پہ سن دے ہو نا انجی بچیاں نو حدیث پہ پڑھان دے نے حدیث پڑھان دیاں آجی صاحب حدیث پڑھان دیاں روئے پہ تے روئی جا رہے نے شگرد کہنے لگے ما یبکی کا یا ابا ہریرہ استاد جی خیر ہے آج آنسو لڑیاں بن بن کے رخسار تے بکھر رہنے انہا آج کیوں روئے ہو تے سیدنا ابو ہریرہ فرماندے نے پت میرے الویکھی سیدنا ابو ہریرہ فرماندے نے او بچیو آج میں روئے سلی پیاں آج میں نو اپنی اوقات یاد آ گئی ہے پتر افسر لگ کے ہی اپنی اوقات بھول گئے اور پتر بی اے کر کے ہی اپنی اوقات بھول گئے بیٹا تیری 80,000 سیلری کی ہے نہ تائے دی عزت نہ پیو دی عزت نہ پہنا دا حیا نہ ماڑیاں دا حیا میں پیغام میں دینا چاہنا پترو آسمان تے بھی ٹر جاؤ اپنی اوقات یاد رکھے آجے کدی تواڈی کانڈ نہیں لگے گی ددکاریا نہ کر تکبر نہ کریا کر ما یبکی کا یا ابا ہریرہ ابو ہریرہ جی آج انہا کیوں روئے ہو فرمایا منو اوقات یاد آ گئی ہے پوچھے ابو ہریرہ تو اڈی اوقات کی ہے کہنے لگے میں چھوٹا ہندہ ایک عورت دا غلام سا ملازم سا او دا دسترخان میں بچھاندہ سا تے جیڑے لکمے او دے دسترخان تو بچ دے سن میں ابو ہریرہ اور بچے ہوئے لکمے کھا کے گزارا کردہ سا الحمدللہ الذی جعل الدین قواما الحمدللہ الذی جعل الدین قواما وجعل ابا ہریرہ اماما مینوں اللہ دا کرم یاد آ گیا ہے میرے جیسے ابو ہریرہ غلام نو اللہ نے دین دا علم دے کے تے نبی پاک دی حدیث دا امام بنا دیتا ہے اور پتر تاج تخت تے بھی بہ جائے نا باپ آوے تے او دے سامنے نظراں سٹ دئیں وڈا بھرا آوے تے او دے سامنے نظراں سٹ دئیں ادھر ویکھ شادی شدہ بہن آوے تے متھے دے وٹ نہ پائیں ساریاں بوریاں تجوریاں دے منہ اپنیاں بہناں لئی کھول دے اللہ تینوں بڑیاں برکتاں عطا کرے گا اچھی بولو اللہ عزت دوے تے شرک کرنا پھر بولو کبر کرنا بخاری جو ایک واقعہ سن لو پھر میں اللہ دی توفیق دے نال تو انو وظیفہ سنانا ماں عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ تے تومت لگ گئی توجہ رکھنا اوہ نیکاں تے بھی کدی کدی تومت کئی حاجی صاحب بندے سمجھے نے اسی بڑے نیک ہاں مدنی صاحب مینوں بخار بھی نہیں چڑھنا چاہیے مینوں شوگر بھی نہیں ہونی چاہیے مینوں کینسر بھی نہیں ہونا چاہیے میرے تے کوئی دکھ بھی نہیں آنا چاہیے حاجی صاحب تانوں کنے دسیا کہ نیکاں تے دکھ نہیں آوندے دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یار پریشانی آئے تے اللہ دی یاری دے رنگ نے آخری گل سنو پھر میں وظیفہ بیان کر کے دعا کرا معاشہ تے تومتاں لگیاں سیدنا ابو بکر بھی پریشان نے فیصلہ بات دے اس باپ کو پوچھ جدی بیٹی دے تومت لگ جائے امیر رومان بھی پریشان نے فیصلہ بات دی اس مانو پوچھ جدی بیٹی دی عزت دا دوپٹہ داغدار ہو جائے سیدہ عائشہ دنے بھی روندیاں نے رات بھی روندیاں نے واقعہ مختصر اللہ نے برات اندر قرآن نازل کر دیتا تے جدوں
برات نازل ہوئی نا تے سیدہ عائشہ دی والدہ ام رومان رضی اللہ تعالیٰ عنہ دوڑیاں آئیاں کہنے لگیاں یا عائشہ قومی علی ایتھے لے آ کے میں گل ختم کرنی چاہندا جے حضرت عائشہ نو کہنے لگیاں عائشہ اٹھ کے جا پہلے اللہ دے نبی دا شکریہ ادا کر تے ماں عائشہ دی خیر تے توحید ویکھ لو کہنے لگیاں واللہ لا اقوم الی ولا احمد الا اللہ اماں جی ناراض نہ ہویا جے پہلے میں جا کے اللہ دے نبی دا شکر ادا نہیں کرنا پہلے میں رج رج کے اپنے رب دیاں تعریفاں کرنیاں نے پتر شکرانے دے نفلی بھول جانا ہے بیٹا جے رب نے صحت دتی او دے سجدے وچ پڑھنا 300 واری سبحان ربی الاعلی ادھا گھنٹہ پڑھنا سبحان ربی الاعلی مالکا ہسپتالاں دے تکیاں تو بچایا ہی پتر ورگی نعمت دتی بصیرت دتی علم دتا ہی عمل دتا ہی شام دتا ہی رتبہ دتا ہی چلدا پھرنا اینا مقام دتا ہی اور بیٹے رب اگے چک جنہ چکے گا اللہ تینوں نہ شان عطا کرے گا ماں عائشہ کہنے لگیاں ماں جان میں اللہ دے نبی کو پہلے نہیں جانا سیدہ عائشہ نے اللہ دا نام آگے بھی کیتا ہے اونچا بھی کیتا ہے لو گل مک گئی تے وظیفہ سن لو مل کے بولو آج پیغام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جے بلکہ سارے نبیوں دی سیرت دا پیغام اے جے اچھی بولو جی اللہ دن پھیرے تے شرک کرنا ادھے بول دیو شرک کرنا سارے بولو میں وظیفہ بیان کرا تکبر کرنا کسے دا مذاق اڑانا مسیتے بیٹھے ہو بیٹا اسنالیاں گلہ نہیں جگتا نے بیڑا غرق کر دیتا ہے نوجوان نسل دا بیٹا تینوں پتہ ہی نہیں تیرے مذاق اڑام دی وجہ تو تیری زندگی چ کنی نوست ہے تیرا امریکہ نے ستیہ ناس نہیں کیتا صرف گندے مذاق دی وجہ تو فوش مذاق دی وجہ تو غریبان دی غربت دا مذاق اڑام دی وجہ تو اللہ پاک نے تیری زندگی دی روحانیت نورانیت برکت تیرے رب نے ختم کر دیتی ہے تو آڑے جو کوئی بندہ اللہ دی قسم اٹھا کے نا سچے دلوں آج بیٹھا بیٹھا توبہ کرے میں کسے ماڑے دا مذاق نہیں اڑانا کسے دی برادری دا مذاق نہیں اڑانا آج جے میرے رب نے میری باں پھڑ لئیے نا تے میں رب دی رضا واسطے ساریاں غریباں دیاں ساریاں ضرورتاں انشاءاللہ آپ ہی پوریاں کرنیاں پہنا دے مذاق نہیں کری دے میں تے آجی صاحب سچ بولن لگا مدنی صاحب میں تے اللہ دی قسمیں ایسے ایسے بدکماش بیکھے نے پیو دا بھی مذاق اڑاندا ہے پیو دا مذاق اڑاندا ہے پیو دے کھنگڑ دا مذاق اڑاندا ہے پیو دی بیماری دا مذاق اڑاندا ہے لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں ہوں کسے نے باپ وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں اے چند دن دا پرونا تیرے کارچ رہ گیا ہی اے تیری ماں چند دن دی مہمان اے نہیں کالا پہ گئے ہفتہ بھی نہیں دوائی دے آکے دے سکیا اور پتر تینوں 2 سال اپنی چھاتی دا جنہیں دودھ پلایا ہے اور پتر تو 2 سالوں دی دوائی دا اہتمام نہیں کر سکیا لکھ اور بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تاونا نہیں میرا دل کردہ ہے چھل پا دیو اللہ اس مجمع جد کو باپ نہیں اللہ دے باپ دی قبر نو نور نہ پر دے سارے نہیں بولے جد کو ماں نہیں اللہ دی ماں دی قبر نو نور نہ پر دے اللہ جنہ دے ماں باپ بیمار نے عافیت تے صحت دی اللہ انہاں نو بادشاہت عطا کر دے مدنی صاحب میرا بڑا سینہ ٹھردا ہے کئی بچے منو آ کے پتہ کی کہندے نے 2 طرح دے بچے کدی کدی ہوندے نے ایک بچہ آ کے آندا ہے قاری صاحب میرے ابو فوت ہو گئے نے میرے ابو لی دعا کر دے اجے تے دوجا کہندا ہے قاری صاحب میرے ابو بیمار نے میرے ابو لی دعا کر دے اجے وہ تو دعا بھی نہیں کرا سکدا دعا بھی نہیں کر سکدا خیر جڑی گل میں دسنی چاہنا اچھی بولو رب عزت دوے شان دوے مقام دوے رتبہ دوے اچھی بولو اپنی اوقات بھلنی رب نہ شرک کرنا کبر کرنا ایتھے میں گل روکی سی مذاق اڑانا تیرا کلیجہ پھٹ جائے یا اللہ میں نو اینا پیسہ دیتا ہی انی عزت دیتی ہوں اے میرا پرا تڑپ دا پھر دے اے بیٹی دے جہیز اللہ پریشان ہے یا اللہ میں نو انی عزت دیتی ہوں اللہ انو بھی عزت دے کوشش کر محنت کر
پھر ویکھ اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بناندا. ہن وظیفہ سنو تے میں انشاءاللہ دعا کر لگا. فرمایا ولولا فضل اللہ علیکم ورحمتہ لاتبعتم الشیطان الا قلیلا. کہ فرمایا ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکا منکم من احد ابدا ولکن اللہ یزکی من یشاء واللہ سمیع علیم. اچھا جڑا وظیفہ ہے نا یہ کوئی ایڈا مشکل نہیں. بیٹا بیٹھ جاؤ یار بیٹھ جاؤ. یہ ایڈا مشکل نہیں کہ کوئی کہے کہ مینوں یاد نہیں ہوندا. توجہ رکھیو سارے پڑھ دے ہو لیکن آج میرے کو ذرا نے دا ترجمہ سن کے جانا ہے. تے پا جی یہ چل دیاں پھر دیاں 1000 دفعہ نہیں ہزاروں دفعہ پڑھنا ہے. وظیفہ سن لو. وظیفہ میں پڑھاں گا تے اپنی محبت تے ذوق دا اظہار کرے ہو. وظیفہ پتہ کیڑا ہے؟ لا حول ولا قوت الا باللہ. یہ میں دیسی ترجمہ کراں. دیسی ترجمہ سنیو. لا حول ولا قوت الا باللہ. میری ساری اگر مدنی صاحب مینوں تسی کہو یا کوئی بچہ اٹھ کے کہے نا شیخ صاحب پونے گھنٹے تو واز پہ کر دیو ایک جملے اندر کوزے چ دریا بند کر دیو. پوری تقریر نو ایک وظیفے چ بند کر دیو. پوری تقریر نو ایک جملے چ بند کر دیو تے میں چپ کر کے کہنا ہے لا حول ولا قوت الا باللہ. اور جنہ کچھ میں بیان کیتا ہے اللہ پاک نے لا حول ولا قوت الا باللہ جو پرو دیتا ہے. مانا کی ہے بندہ کہندا نا لا حول ولا قوت الا باللہ. ایک کلمہ توحید بھی ہے, ایک کلمہ تواضع بھی ہے, ایک کلمہ عاجزی بھی ہے, ایک کلمہ محبت بھی ہے. ادھر میرے نال ویکھیو بندہ لا حول ولا قوت الا باللہ کہہ کے اللہ دے اگے وچ جاندا ہے اپنا پلہ جھاڑ دیندا ہے تے پتہ کی کہندا ہے لا حول ولا قوت الا باللہ. اللہ لا حول اللہ میں ہل بھی نہیں سکدا. اچھی بولو اللہ میں اے حولا دا میں دیسی ترجمہ کیتا ہے اللہ میں. ادھر ویکھیو انج بھی نہیں ہو سکدا ولا قوتا تے کسے شے نو پھڑ بھی نہیں سکدا الا باللہ. اے ساریاں طاقتاں وی تیریاں نے توفیقاں وی تیریاں نے. لو جی ہے جڑا وظیفہ ہے نا لا حول ولا قوت الا باللہ. تواڈے جو کوئی بندہ کہے نا شیخ صاحب ایہو جی اج تلوار دے کے جاؤ کہ میں شیطان دی گردن اڑا کے رکھ دیاں, ایسا کوڑا دے کے جاؤ کہ میں شیطان دی پشت ساری زندگی ماردا رہا. جے تسی چاہندے ہو نا تہاڈا شیطان ساری زندگی کدی کھنگے نہ تہاڈے سامنے. جدوں عزت ملے شان ملے مقام ملے کوئی بندہ تہاڈی تعریف کر رہا ہوئے تسی دل جو ہولی ہولی پڑھنا ہے لا حول ولا قوت الا باللہ. وہ ایک جملہ بول دیو نا یار توں تے فلانے دی ماں ہی مار دیتی ہے. جے شیطان دی ماں مارنی جے تے لا حول ولا قوت الا باللہ پڑھیا کرو. نبی پاک علیہ السلام نے پتہ کی فرمایا توجہ فرمانا. آقا فرماندے نے اللہ دے عرش دے تھلے جڑے خزانے نے ادھر دیکھو ان خزانیاں چوں ایک خزانے دا نام ہے لا حول ولا قوت الا باللہ. نبی پاک نے فرمایا جڑے جنت دے اندر خزانے نے نا ان جنتی خزانیاں چوں ایک خزانے دا نام ہے لا حول ولا قوت الا باللہ. بھائی جان ایک سی نبی علیہ السلام دا بیلی جی میں تسی ماشاءاللہ میرے کول بڑی محبت نہ بیٹھے ہو نا اور نبی پاک دا خادم ہر ویلے نبی پاک دے بوئے تے ہی بیٹھا رہندا سی. تے ایک دن نبی پاک نو پیار آ گیا تے نبی پاک نو میں درویشا عربی سنیو ترجمہ میں نام ہی کیتا تانوں گل سمجھ آ جانی. آپ نے میں درویشا الا ادلک علی باب من ابواب الجنہ. آپ نے میں درویشا انہی سیوا دے خدمت کرنا ہے اج میں تینوں جنت دے دروازے ہیں جو ایک دروازے دا نام نہ دساں. کہنے لگا جی دسو اللہ دے نبی. آپ نے فرمایا جنت دے ایک دروازے دا نام ہے باب لا حول ولا قوت الا باللہ. جڑا رج رج کے پڑھدا رہا ہوئے گا اللہ باب لا حول ولا قوت الا باللہ واللہ اس بندے نو جنت دا مہمان بنا دین گے. ویسے مدنی صاحب آخری گل کر دیئے تو اڈا مجمع بڑا صاحب ذوق ہے. میں دعا کرنا اللہ میرے خطیب پاکستان دی جوانی جو ہور برکتہ فرما. اے ساریاں برکتہ بہاراں خطیباں دے نال ہی نے اللہ علم اندر مزید برکتہ فرما. اے نبی پاک نے فرمایا مؤذن دی اذان دا جواب دیا کرو تے جواب دیندے ہو نا. مؤذن آندا ہے اللہ اکبر تسی کی آندے ہو
آخری گل ہے دھیان نہ بولو نہیں تو میں تقریر پھر شروع کر دینی. سارے بولو. مؤذن آندا اللہ اکبر, تسی کی آندے ہو؟ مؤذن آندا اشہدو اللہ الہ الا اللہ, تے تسی کی آندے ہو؟ سارے نہیں بول دے. مؤذن آندا اشہدو ان محمد رسول اللہ, تسی کی آندے ہو؟ تے مؤذن آندا حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح. ایتھے کانٹا کیوں بدلیا جے؟ ایتھے کیوں چینجنگ آئی ہے؟ اور بیٹا اینی گل ہی میں دسن آیا اللہ دی رحمت دے نال. اے جے پیغام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. مؤذن نے آکھیا نماز والا آ جا, نماز والا آ جا. مؤذن نے آکھیا کامیابی والا آ جا, کامیابی والا آ جا. میرا ویکھ تو پلہ جھاڑ کے آکھیا ہے لا حول ولا قوت الا باللہ. اور مؤذنا اونی دیر تک نہیں آیا جانا جنی دیر تک مینوں میرے رب نے نہیں لے آنا. اے ساریاں توفیقاں میرے رب نے دینیاں نے, ورنہ بڑیاں بڑیاں شکلاں والے تے عقلاں والے پرلے درجے دے بے نماز. اے زبان انہاں دی منہ چ نہیں پیندی جدوں مولویاں تے بکدی ہے, سیاستداناں تے بکدی ہے, رشتہ داراں تے بکدی ہے, غریب طبقے تے بکدی ہے. اللہ دی قسمیں ہٹے کٹے لکھاں پتی جوان جان گڈیاں پیسے کوٹھیاں سیاست سارا کچھ رب نے دیتا ہے, لیکن بدبختاں نو سجدے دی توفیق نہیں. وہ بھی کوئی انسان ہے جہدے کولوں اللہ پاک نے سجدے دی توفیق بھی چھین لئی. انشاءاللہ رج رج کے پڑھو گے نا لا حول ولا قوت الا باللہ, ہزاراں دی تعداد پڑھو گے نا انشاءاللہ. اچھا مینوں تسی کہو نا شیخ صاحب لا حول ولا قوت الا باللہ دا نا دیسی عربی چ ترجمہ کرو. کیڑی عربی چ؟ تے میں پتہ کی کہنا ہے لا حول ولا قوت الا باللہ دا دیسی ترجمہ ہے وے لا کرتوتا اندی, لا کرتوتا اللہ میرے پلے کوئی کرتوت نہیں, اللہ میں بے کرتوتا پترو. خوش طبیلی ہس پہ ہو تو ویسے کوئی گل نہیں. میں نکمے طالب علم 25 سال کتاباں لکھ کے اللہ دی رحمت نہ ایک ہی گل سمجھائی جے, اللہ جیویں نمازی جائے جیویں تھلے ڈگ دے جاؤ گے وڈیاں دے قدماں چ بہندے جاؤ گے رب تواڈے لئی خیر دے سارے دروازے ہی کھولدا جائے گا. اور پتر کتے تیری نیت چ فیل آ گیا, خرابی آ گئی ہے تیری نیت اندر, لف جا چھک جا, صرف اپنے رب دی رحمت سمجھ. کدی نہ اپنے بچیاں نو کہا جے میری محنت دا نتیجہ ہے, کدی نہ کہا جے میریاں دعاواں دا نتیجہ ہے. ڈائریکٹ کہو اللہ دیاں